اوہ ہن آپاں ہانڈی روٹی کر لئی دی آ، بس فیر روٹی دی برکی لبھ جاندی سوکھی۔ میں کہندا وی جے بندہ اینا کو کم وی نال نہ کراوے تے شام نوں روٹی دی برکی کھانی اوکھی آ۔ فیر بندہ نا کی کہوے وی میں کی کیتا اج۔ ایس لئی آپاں تے چپ کر کے کن لویٹ کے چلھے دے دوالے ای رہی دا۔ بس ٹھیک آ، شام نوں روٹی دی برکی تے بندہ سکون نال کھا لوے۔ السلام علیکم، اسیں الحمدللہ ٹھیک ٹھاک آں تے امید کردے آں تسیں وی خیریت نال ہووو گے۔ دعا کردے آں کہ اللہ پاک سانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اج دا ولاگ ایسے ای دعا دے نال شروع کردے آں۔ پہلے تے طیب دے کم ویکھ لو وی طیب نوں گھرے کوئی بھانڈا ای نہیں لبھدا پانی پین نوں۔ کاہدے چ پانی پین ڈیا واں؟ تے گھرے کوئی گلاس گلوس نہیں ہیگا؟ ہاں، کتھے آ گلاس؟ کتھے آ؟ اچھا، چلو میں طیب نوں تھوڑا جیہا چڑاؤنا، ویکھیں طیب چڑدا اے ایس گل توں۔ ویکھیں طیب کی کردا۔ ہو گئی تیری تیاری؟ ہاں ہاں، پکائیے ہانڈی؟ چلو جی، ہن اسیں لگے آں ہانڈی پکاؤن۔ ہانڈی اج لیاندا وا گوشت طلحہ، جداں کہ تہانوں اوہنے آہ اگے طلحہ گیا تے طلحہ ولاگ بنا کے لیایا، کہندا سیگا، "پاپا، میں موبائل لے کے جانا تے میں اپنی ویڈیو بناؤں گا۔" میں کہیا، "چلو لے جا۔" تے راہ چ لجا کے مڑ کے آن کے دسدا سی، کہندا، "میں کھالیاں تے وی نا، راہ چ میرے پیر کتے لبڑ گئے گارے گورے نال۔" کہندا، "میں کھالے تے پیر دھون لگا تے میں اوتھے ویڈیو بنائی۔" میں کہیا، "پت، تیری بڑی مہربانی وی جیہڑا توں موبائل ثبوتا واپسی لے آیا آ، کتے موبائل نوں آ وی کتے پیر۔" ہاں جی۔ ہیں؟ توں دھوتے ای نہیں پیر؟ توں دھو لا فیر، کیہڑا میں دھونے تیرے پیر؟ ویسے نا طیب صحیح کردا، اگلا زندگی انجوائے تے کردا نا، ویکھ پانی پینا لے۔ میں اگے کہن ڈیا، میں کہیا وی گھرے ایہنوں کوئی بھانڈا ای نہیں لبھن ڈیا، ویکھ ایویں ای ایداں جیویں فائیو سٹار ہوٹل تے کھڑا لے۔ کداں گلہاں تھانی پانی باہر آؤن نوں کردا۔ اوہ پانی وی انجوائے کر کے پیندا نا، ساڈے طرح ایہہ تے نہیں دوا دوا پانی گلاس چکیا، پانی پیتا تے چل گلاس رکھ کے کم نبیڑیا۔ اوہ اگلا بوتل سمجھ کے پی جاندا پانی۔ بس ایہی زندگی آ جیہڑی نا، جیہڑا بچپن اے کدی مڑ کے وی آیا بھلا؟ جنے وی بندے، جیہڑا وی بندہ نا، اوہدی ایہی کوشش ہوندی اے کہ جیہڑا میرا بچپن آ، اوہ مڑ کے آ جاوے۔ لیکن گائز، بچپن جیہڑا وا اک واری چلا جاوے تے مڑ کے کدوں آؤندا وا فیر؟ یعنی ایہہ جیہڑے دن آ جدوں چلے گئے، اپنی نیندے سونا، اپنی نیندے ای اٹھنا، اپنی مرضی دی چیز کھانی، گھر کوئی تکڑا وا، کوئی ماڑا وا۔ بچے تے کسے نوں نہیں نا پتہ ایس گل دا کہ ساڈا گھر تکڑا یا ماڑا، یا بچیاں نوں، جیہڑے چھوٹے بچے ہوندے، اوہناں نوں تے ایس گل دا نہیں پتہ کہ اسیں غریب آں۔ اوہناں نے اپنی مرضی دی فرمائش کر کے، اپنی مرضی دی چیز لے کے اوہناں نے کھانی ہوندی ساڈے کولوں منگ کے۔ تے گھر والے وی جداں کداں ماں پیو ہوندا وا، اپنا پورا زور لاؤندا وا، جیہڑی وی شے ہوندی کوشش کردا کہ اوہناں نوں اسیں پوری کر کے شے دئیے۔ میں کہنا وی اپنے بچیاں نوں کدی نا ایہہ گل فیل نہیں ہون دینی چاہیدی کہ اسیں غریب آں، کیونکہ جدوں بچے دے دماغ دے وچ فیڈ کر دئی دا نا کہ اسیں غریب آں، تے فیر بچے جیہڑے آ اوہ گانہہ ودھن دے بارے نہیں سوچدے۔ فیر اوہناں دے ذہن دے وچ اک اوہ نا وی جیویں اک ذہن دی کیپیسٹی بندے دی اینی کو ہوندی آ کہ اسیں ہے ای غریب آں، اسیں کیہڑا تکڑے ہو سکدے۔ جدوں وی بچے دے اگے گل کرنی آ، وڈی گل کرنی چاہیدی آ۔ جدوں وی کسے خرچے دی گل کرنی آ یا گھر ہانڈی روٹی دی آ، نکیاں نکیاں گلاں جیہڑیاں نا، ایہہ تھوڑیاں جیہیاں وڈیاں کرنیاں چاہیدیاں۔ جدوں اسیں ایہہ گلاں وڈیاں کراں گے، جیہڑے بچیاں دی دماغ دی فیڈنگ آ نا، اوہ آٹومیٹک وڈے پرزیاں نال ہوؤ گی۔ تے جدوں وڈے پرزیاں نال ہوئے گی تے فیر بچے جیہڑے آ، اوہ اگے ودھن دی کوشش کردے آ۔ تے جدوں کرو، ایڈے وڈے پرزے وی نہ بنائی جاؤ تے کوئی کم وی کر لوو۔ ہن کم ویکھ، مینوں فرمائشاں ہون ڈئیاں وی آ کے ہانڈی پکا۔ وی جدوں میں نہ ہوواں تے اودوں ہانڈی کون پکاؤندا؟ تے مینوں ایہہ دسو وی جدوں بڑھی نہ ہووے، بیمار کتے ہو جاوے، اوہنوں وچاری نوں تاں وی پھاہے لایا ہوندا وی اٹھ کے سویر نوں تے کر کم۔ تسیں صحیح آ، ہفتے دے وچ، مہینے چ وی چار چھٹیاں کر لیندے آ۔ تے جے مہینہ اک نہیں نا کوئی چھٹی کیتی، فیر کہنا سانوں مہینہ ہو گیا کم تے جاندے نوں، ہن سانوں چار پنج چھٹیاں چاہیدیاں، تے بڑھیاں کدھر جان فیر؟ نہیں، ہن تے میرا چھٹی والا کوئی پروگرام ای نہیں گا۔ ہن تے آپاں ہے ای ویہلے آں۔ بس ہن آپاں ہانڈی روٹی کر لئی دی آ، بس فیر روٹی دی برکی لبھ جاندی سوکھی۔ میں کہندا وی جے بندہ اینا کو کم وی نال نہ کراوے تے شام نوں روٹی دی برکی کھانی اوکھی آ۔ فیر بندہ نا کی کہوے وی میں کی کیتا اج۔ ایس لئی آپاں تے چپ کر کے کن لویٹ کے چلھے دے دوالے ای رہی دا۔ بس ٹھیک آ، شام نوں روٹی دی برکی تے بندہ سکون نال کھا لوے۔ لو جی، اسیں سیمل تے پہنچ گئے آں۔ ایہہ خالہ وا۔ میں گھرے آ گیا واں سارا سامان لے کے، گوشت تے مونگ پھلی۔ چلو، مونگ پھلی تے یار بہت سوہنی آ۔ کیہڑی دکان توں لے کے آیا؟ حاجن دکان توں لے کے آیا۔ اچھا، آہو، ایہناں دکان تے مونگ پھلی ٹائٹ ہوندی آ۔ گوشت وی لے آئے آ؟ ہاں جی۔ کوئی پریشانی تے نہیں بنی راہ دے وچ؟ نہیں۔ طیب تینوں بڑی شدت نال انتظار کرن ڈیا تیرا۔ مینوں کوئی 100 واری پچھ ڈیا، بھیا کتھے گیا؟ کہندا میرا فروٹ کیک لین گیا۔ اوہدے لیاندی کوئی شے کہ نہیں؟ نہیں، مونگ پھلی لیاندی اوہدے لئی بس۔ چل مونگ پھلی کھا لؤگا فیر شام نوں کھانے ہیں۔ اوہ مل لا اوہنوں جا کے، اوہ اودھر کھیلن ڈیا۔ ہن طیب نوں جا کے ملدے آں وی طیب میرے توں اداس ہویا سی کہ نہیں۔ مانو وی آئی ہوئی آ ایتھے، مانو وی آئی ہوئی آ۔ ہیں؟ سچی؟ تسی کدوں دے کھیلی جانے؟ شام دے کھیلی جانے آ؟ شام تے ہون آئی آ۔ چلو، اج دا ولاگ ایتھے تک، تے فیر ملاں گے اگلے ولاگ نال۔ اللہ حافظ۔